وفاقی حکومت دا عید الفطر اتے دو چھٹیاں دین دا فیصلہ، جدکہ 20 تے 21 مارچ نوں ہن چھٹیاں ہون گیاں۔ اس توں پہلاں وفاقی حکومت نے چار چھٹیاں دین دا فیصلہ کیتا سی۔ جی بالکل، وفاقی حکومت دا عید الفطر اتے دو چھٹیاں دین دا فیصلہ، 20 تے 21 مارچ نوں چھٹیاں ہون گیاں۔ جیویں جیویں عید نیڑے آ رہی اے، پشاور دے بازاراں وچ وی خریداری وچ تیزی نال اضافہ ہو رہیا اے۔ کوئی اپنے لئی شلوار خرید رہیا اے تے کوئی جوتے۔ کئی لوک اپنے بچیاں لئی کپڑیاں دی تلاش وچ نیں۔ گاہکاں دی توجہ حاصل کرن لئی دکاناں نوں وی خوب سجا دتا گیا اے۔ میں بھی اپنی فیملی کے ساتھ آیا ہوں، تو بس ان کے لیے جو ہے بس کوئی پیزار وغیرہ خرید لیں گے انشاءاللہ۔ ہم اسی کوشش میں ہوتے ہیں کہ کبھی ان کے لیے کپڑے لیتے ہیں، کبھی جوتے ہوتے ہیں۔ پھر آج کل یہ جو موسم اچھا ہو گیا تو ویسٹ کوٹ کا سیزن چل پڑا ہے۔ دکاندار دی گل سنو تے اوہ کہندے نیں کہ پچھلے سالاں نالوں اس سال جنگ دی وجہ توں جتھے پیٹرول دیاں قیمتاں ودھ گئیاں، اتھے ہر اک چیز دی قیمت وچ وی اضافہ دگنا ہو گیا اے۔ لوگ بڑے پریشان ہیں۔ پچھلے سال کے مقابلے میں اس سال گاہکی بہت کافی کمی ہے اور گاہک میں زور نہیں ہے اب۔ شہریاں دا کہنا اے کہ مہنگائی تاں اے، پر اس دے باوجود عید تے بچیاں دے اپنے لئی خریداری کرنا وی ضروری اے۔ وصال یوسفزئی، چوپال، پشاور۔